کل حجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفي كل ساعة بند وحافظ وقائد وناصر وقلم وحين حتى تسكنه الزكاة وتمتعه فيها طويلا اللهم صل على محمد وآل محمد یا کاشف الکرب عن وجہ حسین علیہ السلام اکشف کرب وکرب المؤمنین والمؤمنات بحق افریق الحسین علیہ السلام یا باب الحوائج ادرکنی فی سبیل اللہ اللہم صلی علی محمد وآل محمد نات علی مظہر لنا جائے تجدہ آن اللہ کفی نوائب کل حمل وغم سیم جلیل بے علی ادرکنی فی سبیل اللہ اللہم صلی علی محمد وآل محمد صلوات پڑھو بلند آواز میں نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، آل بلند تک کرو محمد والے محمد کا جتنا جتنا مقام پڑھو شیعہ نے اہل بیت محمد و اہل بیت محبان حیدر اقرار اس پاک تے مقدس مقام تے آن واسطے تھوڑے ہر اٹھے ہوئے قدم دا تھانوں اجر عظیم عطا فرما بسم اللہ جی بانی آندہ ہے پر خلوص ہے تمام خرچ اخراجات عشق دی نماز ولایت دا چوتھا تاجدار غیرت خدا بندے پروردگار اپنی بارگاہ امامت قبول تے منظور فرما اگر توڑے چکی مقروض ہے دوالی خراسان مشہد شہنشاہ اٹھواں امام توڑی غیب نال مدد فرما آمین آکھیے تسا اپنی مرضی نال ہن آمین آکھنیے تسا میری مرضی نال کیونکہ میں اپنے بھلے واسطے توڑے سارے دے بھلے واسطے زمانے دے بھلے واسطے دعا منگ لگا آمین آکھنا واجب نہیں بلکہ واجب ہے آمین ضرور رکھنا اللہ سونا بادشاہ ساڑے آخری وارث دا جلد ظہور فرما جنہ جنہ دے دل ہے بار میں مولا دا ظہور جلد ہو جاوے صلوات بلند آواز نال پڑھو عرض کیتا جنہ جنہ دا دل ہے توڑیاں جاگ دیاں اکھاں دے نال توڑی زندگی بار میں مولا دے قدمہ دی بوسہ کشی ہو جاوے پاک محمد آخری محمد چہرے دی زیارت ہو جاوے صلوات بلند آواز نال پڑھو سرکار کمبر سرکار بلال سرکار میسم اعتمار سرکار ابو ذر غفاری علی بادشاہ دے سونے غلامہ دی گلی دا ادنا جا جاڑو کا شہوت دی حسیت نال سین عمر بنین دلال سرکار غازی عباس علمدار علیہ السلام بادشاہ دی مادن عصمت دہلیز تو ملی ہوئی خیرات علی ولی اللہ پڑھن والیاں تک پہنچانا چاہنا ہے اجازت جی عشق دی پہلی نماز دی رکعت دی ابتدا کرا ساڑھے دے واجب نہیں بلکہ واجب ہے کہ ہر پاک مجلس ہر پاک محفل ہر پاک بزم سب تو پہلا ذکر اس خالق اکبر دا کرنا چاہیے جس خالق اکبر دا ذکر حسین بادشاہ تیران دے مسلح تے سجدہ ریز ہو کے آپ کیتا میں اپنی مجلس دی اج دی ابتدا ایک ثنائے باری تعالیٰ تو کرنے لگا توڑے مزاجاں تو واقف ہاں بھولیا نہیں توڑے مزاج دی اس ثنائے باری تعالیٰ چھ پرواز ویکھنا چاہنا بے نیاز اللہ بادشاہ تو صفت میں بڑھ کر ہے تو صفت میں بڑھ کر ہے تیری صفت محمد بے نیاز بادشاہ تو صفت میں بڑھ کر ہے تیری صفت محمد تو ذکر میں اعلیٰ ہے تیرا ذکر علی ہے تو حسن میں یکتا ہے تو حسنین تیری شان
عصمت تیری سیدہ سے خفی اور جلی ہے، توحید کے اس ذکر میں ایک نام ہے زینب، ایک نام ہی کیا تیرا تو اسلام ہے زینب۔ مخدومہ ثانی دی ذات دے ادب وچ غوطہ زن ہو کے گردن جھکا کے اکھاں بند کر کے سونی تے بلند صلوات پڑھو۔ لو جی، عشق دی نماز دی ایک رکعت مکمل، دوسری رکعت کی ابتدا۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ اشرف الانبیاء والمرسلین، نبی دی ذات سونی تے بلند صلوات۔ الذی فی شان نبیہ دے سلطان نبیدار فرمان لگا، بادشاہ فرمایا انا مدینۃ العلم وعلیا بابها نادے علی میں ایک کرینہ دیکھا۔ حیبت نادے علی میں ایک کرینہ دیکھا۔ کرینہ کہنا حیبت نادے علی میں ایک کرینہ دیکھا، رقص کرتا ہوا خشکی پہ سفینہ، رقص کرتا ہوا خشکی پہ سفینہ دیکھا۔ میں نے مشکل میں لیا نام علی، گھبرا گئی میں نے مشکل کی جبیں پہ بھی پسینہ
پروگرام بن گیا ہے. ایک ہندو شاعر گزرے بھائی جان کیا عقیدہ بیان کیتا ہے ہندو شاعر. ہندو دے کول کچھ مسلمان اکٹھے ہو کے گئے آخر لگے تو مذہب دا ہندو ہے بہت پرست ہے تے ربائی علی تے شاعری علی تے مسلمان کیوں نہیں ہو جاتا. جڑا ہندو جواب دیتا ہے مسلمان ہندو آدھا ہے ایک بار پھر سے صاحب ایمان ہو گیا. ایک بار گرمی ہے بے شک بولا میرے نال بھائی. ایک بار پھر سے صاحب ایمان ہو گیا. افسانہ حیات کا عنوان ہو گیا. افسانہ حیات کا عنوان ہو گیا. ہندوؤں دا کچھ لوگ کلمہ پڑھ کے بھی کافر رہے مگر میں حیدر کا نام لے کے مسلمان ہو. شیعہ سنی صاحبان اللہ بادشاہ دی اس سرزمین تے واحد شیعہ تے سنی قوم جڑی غلاف کعبہ چ ہاتھ پا کے زمانے میں چیلنج کر کے آکھ سکتی ہے وہ زمانے والے ساڈے لوگ کو جنہاں نوں اسی مننے انہاں دے وچ عیب سارے دے سارے سید سارے دے سارے معصوم سارے دے سارے مشکل کشا سارے دے سارے حاجت روا سارے دے سارے محمد. جڑی دستار پہلے محمد دی ہے وہ دستار آخری محمد دی ہے. جڑی گفتار پہلے محمد دی ہے وہ گفتار آخری محمد دی ہے. جڑا کردار پہلے محمد ہے وہ کردار آخری. انہاں نوں مننا ہے سوچنا نہیں. لوگوں کو قبر وچ جا کے پتہ چلے گا مدینے والے سیداں نوں منن دا فائدہ کیڑا ہا تے سوچن دا نقصان کیڑا. بہت باشعور لوگ میرے سامنے تشریف فرماؤ بڑے بڑے حضرات تشریف فرماؤ. میں لفظوں کی ایک مالا بنا کے تواڈے واسطے لے آؤں گا. تواڈا پتر آ براواں ذاکری دعویٰ نہیں سبق سنان واسطے حاضر ہوں. تواڈے ذہناں دی زرخیز زمین تے محمد و آل محمد دے بلکہ ولایت علی دے پھلاں نوں آب کوثر دی مدد دے نال تر و تازہ ترین کرنا چاہنا. بہت خوبصورت نظم بہت خوبصورت طرز بہت خوبصورت الفاظ تواڈی نظر کرتا. ایک لفظ ہے بھائی جان سردار. ایک لفظ ہے سریدار. ایک لفظ ہے سردار ایک لفظ ہے سریدار. نظم وچ تانوں پتہ چل جائے گا سردار دا مطلب ہے تے سریدار دا مطلب کی ہے. سب دا پروگرام ہے میں کسی دا سوال جی سلوات پڑھو. میں اپنے سردار نال گل کیتی ہے. میں اپنے مالکاں نال اپنے سردار نال گل کیتی ہے. گل کیڑی کیتی ہے سارے جو سارے وہ جو پڑھے لکھے افراد ہو باریک لوگ ہو سارے وہ جو سردار
जन्नत बन गई सारे वो जो सरदार हो तेरा सारे वो जो बीमार हो ये दिल भी तो बीमार हो तेरा सारे वो जो साथ नहीं चाहिए तुसा सुन लिया किसी जेल च बहा लिया मेरी मेहनत को जन्नत की तमन्ना है न कौसर की तलब है जन्नत की तमन्ना सर चला भाई है ना कौसर की तलब है जन्नत की तमन्ना है ना कौसर की तलब है बस मौत हो और मौत में दीदार हो तेरा क्या बात है भाई सारे वो जो सरदार आयो करंसी है जड़ी उत्थे भी चले जानी सरदार हो तेरा सारे वो जो दोबारा जन्नत की तमन्ना है न कौसर की तलब है बस मौत हो और मौत में दीदार हो तेरा सारे वो जो बेनियाज जुबान इस काबल लफ्ज छोटे ने थोड़ा नाम बटाए इतनी जुरत नहीं इतनी बसात नहीं थोड़े किसमें मोल ना दे कोई हरफ तलावत किया जाए बस इतना आखिर सलमान की नाले की कुछ खा के अता सलमान की नाले नवीद भाई सलमान की नाले की कुछ खा के अता हो
میرا مولا میرا بادشاہ تو میرا تو میرا تو میرا ولی ہے تو عبادت ہے یہ میری تو میرا ولی ہے تو عبادت ہے یہ میری تو میرا ولی ہے تو عبادت ہے یہ میری سجدے میں بھی تشہد میں بھی اقرار ہو تیرا تو میرا ولی ہے تو عبادت ہے یہ میری تو میرا ولی ہے تو عبادت ہے یہ میری تو میرا ولی ہے تو عبادت ہے یہ میری سجدے میں بھی تشہد میں بھی اقرار ہو تیرا بابا کی شجاعت کا ہنر ہوتا ہے علم پاک دی براگی ایک شیر علم پاک دے حوالے نال میرے مولا عباس بادشاہ دی بارگاہ چ ہدیہ تحفہ تھا بابا کی شجاعت کا ہنر ہوتے ہیں عباس سیدہ کی دعاؤں کا ثمر ہوتے ہیں بابا کی شجاعت کا ہنر ہوتے ہیں عباس سیدہ کی دعاؤں کا ثمر ہوتے ہیں عباس بابا کی شجاعت کا میں سوید لگے تو گزرا لگا جی بابا کی شجاعت کا ہنر ہوتے ہیں عباس سیدہ کی دعاؤں کا ثمر ہوتے ہیں عباس شبیر بدن ہوتے ہیں تو سر ہو کمر ہوتے ہیں عباس کیا بات ہے کیا بات بابا کی شجاعت کا ہنر ہوتے ہیں عباس پہلے بندے تو لائے کے آخری بندے تک نہایت توجہ بھائی بابا کی شجاعت کا ہنر ہوتے ہیں عباس سیدہ کی دعاؤں کا ثمر ہوتے ہیں عباس شبیر بدن ہوتے ہیں تو سر ہوتے ہیں عباس اکبر بھی کھڑے ہو تو کمر ہوتے ہیں عباس اکبر کے لیے مثل پدر ہوتے ہیں عباس اکبر کے لیے مثل پدر ہوتے ہیں عباس توحید کی پرواز کے پر ہوتے ہیں عباس اکبر کے لیے سر چلا بھائی اکبر کے لیے مثل پدر ہوتے ہیں عباس توحید کی پرواز کے پر ہوتے ہیں عباس مشکل میں کوئی پوچھے کدھر ہوتے ہیں عباس لہرا کے علم بولے ادھر ہوتے ہیں عباس توحید کی پرواز کے پر ہوتے ہیں عباس کون علمہ والا کون عباس کتنا بڑا سکتا عباس
काफी उस जली को पास कहते फौज दा मर जरनैल इतना वक्त हिस्से च है कोशिश की मुकम्मल नमाज अदा करा मैं क्या जय फौज दा मर जरनैल गल मेरी उस बंदे नाल जड़ा घरों नीत कर दूरा है ओनू आवाज न सके बिरा दिलाश तो मुसलमान रोन नहीं दिता बिस्मिल्लाह गल मेरी उस बंदे नाल जड़ा घरों नीत के टूरा है अपने वतन ते बह के बेवतन रोवा हो जाए वतन तो सहरा लह बैठे जिंदे मान युद्ध टुरिया वतन तो सहरा मजलूमे करबला के सामने आए हाथ भर के आते औला लड़न की इजाजत नहीं देंगे तो मरन की इजाजत दे दो मजलूमे करबला फरमाया आख्या नहीं तो मेरी फौज का जरनैल है रोवन वाला शिया तलवार मट्टी ते सट के आदे मां की इज्जत का वास्ते एक दफा उठ के वो फौज मैनू तो भी खा जिंदा मैं जरनैल बिस्मिल्लाह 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 मजलूमे करबला बिला बिला दे गल च पाई पा के फरमाया गाजी तू नौवीं दफा मेरे को आया तेरी इजाजत मेरे को है ही कोई नहीं बोला मेरी इजाजत कितने मैं कितों लैनी इजाजत होर तो लैके अकबर ताईं सारे आप नहीं टोरिया तुसा फरमाया हाँ मैं ही टोरिया ते मैनू कहीं टोरना है मजलूमे करबला फरमाया तेनू उन्ना टोरना है जिन्ना तेरियां उंगलां पकड़ के तेनू टुरना सिखाया बिस्मिल्लाह बिस्मिल्लाह गाजी यकीन कर मैं बाबे अली का पुत्र हाँ बाबे अली की विलायत की कसम जड़ियाँ बसते घरों जंदरे ला के इन्होंने जंगलों च आ गई ने ये मेरे आसरे ते नहीं आई तो गाजी तेरे आसरे ते आई तुम्हें हाथ बन के खड़े आदे ठीक जे इजाजत उतों मिलनी है तो चलो टुरो मेरे नाल फरमाया क्यों बोला खैमे च क्या जाना है मैं तो नौकर हूं ना मैं जा नहीं सकता खैमे तो तुसा जाना है ना मजलूमे करबला फत हिरा दे गल च बाई पा के मत्था चुम के फरमांदे ने मोइयां नूं इवें ना मार गाजी मेरे नाल चोखा तेरे नाल प्यार करदी है तू मेरा मान कराए मैनूं यकीन है तेरे साले ने टोरन दिया जात से उदा गाजी रोंदा पाकारिया दे खैमे दा तवाफ करना शुरू किया मैंने उधर की जाकरी नाल प्यार है सर जाना भाई मैं अली दी दीदा खैमा आखा या गाजी दा काबा मैं अली दी दीदा खैमा आखा या नबियां दी सजदा गाया गाजी उस तलावत की आयत शुरू की है जी तलावत साए ला के मेरे पूरे थे तलावत फरमाते हैं गाजी आयत की तलावत शुरू की है इन्नमा युरिदुल्लाहु लियुज़हिबा
انکم رجسا حلال بیت و یطہرکم تطہیرا. قرآن دی قسم مسلح تے تڑپ کے آدھی ہے اما فضا میں نو سہارا دے کے اٹھا اے آیتہ غازی بتا پڑھ دے. اما میرے بوئے تے غازی سوالی بن کے آئے. میں آلیہ ٹوٹے ٹوٹے خیمے دے قریب اندر خیمے دے آلیہ باہر غازی. پوچھے آنے غازی ہیں جی آقا زادی میں غازی اندر آنا خیمے دے اندر آ. فرمایا بہنا تے بوئے تے میں نہیں کھلوئی دا اندر آ. فرمایا میری حد مک گئی. غازی تیری کیڑی حد ہے؟ فرمایا نوکر دی حد دروازہ ہوندی ہے. آلیہ میری حد مک گئی. فرمایا میرے بابے علی دا پتر مننی اپنی کرنی اپنی اندر آ نہ آ. مینوں ایک گل دا جواب دے. غازی ماں زہرا دی جھولی تو لے کے انہاں کربلا دے جنگلاں تائیں میں زینب انہاں ہتھاں تے دو وزنی چیزاں چاہیاں نے. انہاں کربلا دے جنگلاں تائیں پاپ اپنی ماں دی جھولی تو لے کے انہاں جنگلاں تائیں صرف دو چیزاں وزنی چاہیاں نے. میں زینب انہاں ہتھاں تے یا قرآن چاہے یا 4 سال تینوں چاہ کے کھڑاندی رہی ہیں. غازی کی شہزادیاں بھی نوکراں نوں چاہندیاں نے. غازی تینوں کہیں آکھے بس میں زینب کو حکم دے دیا خیمے دے اندر. حکم دا نام آئے مدینے تو منہ کر کے آتا ہے اماں امر بنی. اماں پتر تے اوکھی مر بن گئی. اماں تو اٹھے دسے ہوئے سبق سارے میرے ذہن اچھے مگر بطول حکم کیتا ہے میرے خیمے آ. اماں کی کرا سجے کان نالو آواز آئی ہے مدینے نہ پوچھ تیری ماں مدینے نہیں تیری ماں میں زہرا. آدھ رات نو چولے اٹھ اٹھ کے میں سیندی رہی ہاں. دعاواں چ میں منگدی رہی ہاں. اوے کر جی میں میری زینب آکھ رہی ہے. بسم اللہ بسم اللہ بسم اللہ. غازی عالیہ دے خیمے داخل ہوئے. حالت کیڑی ہے جی؟ رکوع دی حالت ہے. اکھا بند نے گردن جھکی ہوئی ہے. منہ زمین والے پاسے زبان تے نماز دی تلاوت جاری. انہیں بھرا بہن کے خیمے داخل ہوئے. بلا تشبیہ عالیہ بھرا دی داڑھی ہاتھ پایا ہے. سر چایا ہے بھرا دا متھا چوم کے قبلت بینت آئینہ اتھے بوسا دے کے آدھی سر چاہ. غازی سر چاہ پردیس آکے میں بہنہ دے سامنے سرنی میں نہیں کری دے. غازی سر چاہے اکھا بند نے ہون آکھ میں ہیں. آقا زادی میں نے موت دی اجازت دے ہو. موت دا میرا پڑھنا سوکھا تیرا سننا سوکھا. علی دی دا سننا اوکھا. علامہ لکھ دینے لفظ موت غازی دے منہ چو نکلے. موت دیا نشانیاں زینب کے چہرے تے آ گئی. زینب کے چہرے تے آ گئی. فرمایا غازی شاہ بڑی مہنگی منگی آ. حق بہنا دا بن گئے براما کو منگن مگر براؤ کہ میرے بوئے تے آ گئے. میں تے مخالی نہیں ٹوڑنا. کچھ دیر رک. اما فضا جی کرا. اما میں کائنات دیا مستورہ نو درس دیتا ہے. کوئی بی بی اچھا نہ بولے کوئی بی بی تیز نہ ٹوڑے. اما جتنی جلدی ٹوڑ سکتی ہیں ٹوڑ. جتنا اچھی بول سکتی ہیں بول. اما ہر خیمے جا کے کہ کبھی بھی نوا کہ جنہ زینب دا اجڑنا ویکھنا ہے اون دے خیمے آؤ. بسم اللہ بسم اللہ. اما اعلان کرو اج زینب دا اجڑن دا ویلا ہو گئے. فضا دا اعلان مکے 119 مستور عالیہ دے خیمے جمع ہو گئی. علی دی دھی دا خیمے درمیان اچ بین میرا کھلوتے ہوئے نے. ایک ایک بی بی آندی علی دی دی ایک ایک بی بی دا چہرہ ویکھے. دیاں دے چہرے ویکھے نے پریشان نہیں ہوئے. بہنہ دے چہرے ویکھے نے مطمئن رہی. مینوں ممبر دی قسم ہے کنیزہ دے چہرے ویکھے نے پریشان نہیں ہوئی. جڑیاں میری ماما بہناں پردے چ آئیاں ہوئیاں بہتر سمجھدیاں ہو سن جٹیاں غریب ہو جاون کدے پرچھائیاں آگے ہاتھ نہیں کر دیا. مینوں قرآن دی قسم ہے جڑے میرے ول پرچھائیاں دے چہرے ویکھے پہلی بار امیر پیو دی دھی دے ہاتھ پرچھائیاں اگے جڑ گئے. رو کے آدھی
آدھا قضا دی من موت دی اجازت ہے وہ غازی دیاں اکھاں بند نے لفظ موت غازی دے منہوں نکلے علی دیاں نوات دیاں چدرہ لوہامنیاں شروع کی دیاں جیسے لے 119 چدرہ دا ڈھیر لگئے آلیہ فرمایا غازی اکھی کھول میدان ٹر جا قرآن دی قسمیں جڑے ویلہ غازی اکھر کھولیاں 119 آیتاں دے غلاف لٹھے ہوئے ایویں اکھاں تے ہاتھ رکھ کے آدھا مینوں انجی نہ مارو بسم اللہ آواز آدھا مرن تو پہلا مر ویسا کیا بات ہے پہلے لوگوں دی بھائی ماں حسین بھی تیرا رونا قبول کرے جنہ ماتم کرنا ہے سار چرا عالیہ فرمایا لے غازی تو موت دی اجازت مانگی ہے میں تے چھوڑیے غازی ایک میری حسرت رہ گئی ہے میری حسرت پوری کر دے حکم کرو غازی میں ہون تو ہی اپنے باب علی دی ہر ادا ویکھیے مینوں نہیں پتا میرا بابا علی گھوڑے تے کیویں چڑھدا ہے میں زینب نہیں ویکھے میں زینب نہیں ویکھے میرا بابا گھوڑے تے سوار کیویں کردا ہے غازی جے نہیں پتا آج پئی دس نہیں آ غازی تیریاں شکلاں چوں مینوں بابا علی دسدا ہے تیرا ٹرنا میرے بابے وا تیرا بولنا میرے بابے وا غازی اپنا گھوڑا خیمے بلا میں ویکھنا چاہنی ہاں میرا بابا علی گھوڑے تے کیویں چڑھدا ہے ہوشیا جوانو غازی اشل نوں سد ماری ہے گھوڑا دوڑدا ہویا ہے گھوڑا خیمے بلایا گیا ہے گردن جھکی ہوئی ہے گھوڑے دیاں اکھاں بند نے 120 مستوراں دا حلقہ بنیا ہویا ہے بیٹیاں پئیاں غازی چڑھدا کیویں غازی گھوڑے دیاں رکاباں چ ہتھ پائے اے نظرت یمیناً و شمالاً فضل دے بابے پہلے سجے ویکھے ود کھبے ویکھے بے ساتھ پہلی بار بین دے سامنے روندا ہے آدھا عالیہ دعا منگو شلا غریب بھی کوئی نہ ہوئے عالیہ فرمایا کیوں غازی کے بنے آدھا جدو میں پہلا گھوڑے دے قریب آندا ہے کئی پاسوں اکبر بھاج پوندا ہے کئی پاسوں قاسم بھاج پوندا ہے کئی پاسوں محمد میرے گھوڑے دیا واگڑا چاہت پہنے عالیہ استاد نو چڑھاون والے مک گئے مینوں بھی پر دی قسم غازی دا جملہ مکے دو مہندی والے ہاتھ آئے آواز دے چڑھیا بے وادی چڑھاون آئی آواز دے لا مرشد دیے نوکر مروت بسم اللہ نیزے دی ٹیک نال علی دا شیر پتر گھوڑے دی زینت بنے عالیہ فرمایا لے غازی گھوڑا ٹور اوشیا رو بنالا گھوڑا نہیں پیا ٹردا غازی دا جنازہ پیا ٹردا عالیہ فرمایا گھوڑا ٹور مینوں قرآن دی قسم ہے گھوڑا پہلے خیمے دا چکر لایا بیبیاں ماتم کیتا ہے دوجا چکر لایا ہے بیبیاں ماتم کیتا ہے میں مقتل دی روایت پڑھی ہے غازی دے گھوڑے تیجا چکر والا ہے 17 سیدہ دیا پتھرا دا ماتم کیتا ہے ہر بی بی رو رو کے فریادی آئی واہی جابا واہی جابا بسم اللہ چوتھا چکر والا ہے حسین دی 4 سالہ دی غازی دے سامنے آ گئی ہے نکے نکے ہاتھ بن کے آ دیے چاچا گھوڑا خیمے تو باہر لے بن میدان ٹر جا یا گھوڑے تو لایا کیوں سیدہ دی چاچا تسا گھوڑا ٹور دے میرے کو برداشت نہیں ہوتا چاچا تسا گھوڑا ٹورے میرا بھٹڑا پیو 3 دفعہ اٹھے وقت 3 دفعہ زمین تے جھڑے آئے رو رو کے پیاد آئی ہون میں غریب
شیرا بھرا پردیس کندو میں بھین بھرا دا ہاتھ نپ کے غازی دے علم تھلے لائے ہوندی سر کو چادر لوہا کے پیرے تو جتی لوہا کے بھرانو امام زامر برسن غازی دے علم چب ہاتھ با کے اکسی دے مولا میرا ویر تیرے حوالے پردیس چکے بد نظرے دی نظر نہ لگے اور ابن علاقے تے تو کر دیا نے جنہوں پتا ہوئے سڑا آوے علی دیا دیا روپا کئی ساڑے ونجنے دبلنا کوئی نہیں غازی دا گھوڑا آلیہ دے کھمے دے بار آئے فدا کلوار کے آدھیے گھوڑے تو لہیا یاسین جھر گئی ہے غازی نگاہ کی دیئے رونے پہ پیا دیئے جے